نشانی ہے آج دور ہو جائے گی جس کی جو بھی پریشانی ہے. نعرہ رسالت ہم لگاتے ہیں انہیں کس بات کی حیرانی ہے. جس خطیب کو اپنا دعوت سے خطابت دے رہا ہوں وہ خطیب کی لسانی ہے. ان کے منہ میں پھٹتی ہر آیت قرآنی ہے. اپنے پاس اسلاف کی نشانی ہے اور ان کا نام بھی جناب علامہ عبدالرشید حقانی ہے. سبھی دوست کو استقبال کیجیے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، السلام علیکم. کاوڑے بیٹھے ہو؟ السلام علیکم. تو دیکھ کے گل یاد آتی پئی ہے، پٹھان کھڑا بلی کو تھویندا، سردی دا موسم آ، کوئی جو لنگھا جٹواں کہ کھانا بلی کو تھویندا پین ٹھڈا پانی ہے مر پوسی تے پٹھان تو کو پتے پٹھان ہوندے. میں کہا ونج اپنا کام کرتے. جداں واپسی جو جٹ ولیا تا دیکھے پٹھان بیٹھے تے بلی مری پئی ہے. میں کہا میں جو آکھیا نہ تھوا مر پوسی، او آکھے گال اے بلی تھواون نال نہیں موئی، جداں تھوا کے نچوڑن لگا تے ول مر پئی ہے. تے تہاں کو بھی گرمی نے نچوڑ چھوڑے تے تم سہی کاوڑے بیٹھے ہو. ہاں ذرا آکھو جا سبحان اللہ. حضرات محترم، ٹائم کافی تھی گئے. جڑا ٹائم میرے کو حکم فرمایا ہنے وہ تاگے ختم تھی. میں ہوں صرف سفر کر آیا. میں صرف حاضری واسطے آج تقریر نہیں، مختصر حاضری تے تعارف تے میں بئی جگہ تے حاضری دیونی ہے. بار بار انہاں کو میں ریکویسٹ کی میں کہ 3:30 بجے تو بعد میں تھوڑے کول 5 بجے تک ہاں بہرحال سی اے 3 دے بعد ہن 5 بجے سٹارٹ تھی پئی ہے تے اڈو بار بار فون آندے پن. بہرحال میں ہن مختصر حاضری تے امید ہے انشاءاللہ تساں مہمان سمجھ کے حوصلہ افزائی ضرور کرے سو. تقریر والے انشاءاللہ کئی موقع اج صرف حاضری تے تعارف تے مضمون جڑا میں سوچ کے آیا ہوں وہ تا بہت لمبا. بہرحال ہوں میں سارا کچھ چھوڑ کے مختصر حاضری جو اللہ پاک توفیق دے سی میں تواڈے سامنے پیش کراں. تے تساں حضرات ہن اتنی دیر بیٹھے ہو تے ہن آخری وقت ہے مالک کائنات دی رحمت لٹن دا. ہن تساں حضرات ڈھلے نہ پو. مالک کائنات خالق کائنات دی رحمت دا نزول تھیندا پے. تساں حضرات اون رب العالمین دا نام گنو. ذرا آکھو سبحان اللہ. والوی آکھو جا سبحان اللہ. سبحان اللہ دا معنی ہے اللہ پاک. کیا معنی ہے؟ جڑے اللہ کو پاک منے جو ذرا اوہ بولو ہاں اونچی اونچی آواز دے نال. اللہ پاک تے جنا بندہ آدے سبحان اللہ توجہ جملے تے ہوئے. بس گل یہ ہے تقریر. خالق کائنات فرمے دے میرے فرشتیوں جی مولا سنے وے میرے بندے کیا بیٹھے حدن مولا جی میں تو بے عیب ذات ہیں پاک ہیں ایویں تے کو پاک بیٹھے سڈیں دن. اللہ پاک فرمے دے میرے فرشتیوں ہن گواہ تھی ونجو اے جی میں کو پاک بیٹھے سڈیں دن میں رب انہاں کو گناہ کو پاک فرما چھوڑے. جنہاں دا ارادہ ہوئے اللہ پاک سارے گناہ معاف کرے. ذرا ہاتھ چاہ کے آکھو جا سبحان اللہ. چلو کوئی گال نہیں ہاتھ اتے کرو اکھاں جیباں تے انہاں نے صفا تھی ونجن. آکھو جا سبحان اللہ. ہن درود پاک جا پڑھو تے میں مختصر حاضری پیش کراں. یا رسول اللہ. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على جد الحسن والحسين. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله
على الكفار آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال النبي صلى الله عليه وآله وسلم لو أقسم على الله لأبره قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. تمام حضرات محبت دے نال ذوق شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز میٹھی زبان دے نال جے کو اللہ سونے زبان دتی ہے بولن دی طاقت دتی ہے تے جڑا بول بھی سکدا ہے جڑا نہیں بول سکدا اون دی تا مجبوری ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. تمام حضرات تشریف رکھو، محبت نال بہو، نیک لوگوں دی زیارت بھی کرو. اللہ پاک انہاں دے صدقے سارے گناہ معاف فرماوے. حضرات محترم عرض پہ کرے نا ہم سونی زبان دے نال میٹھی آواز دے نال جے کو اللہ زبان دیتی ہے بولن دی طاقت دیتی ہے. توجہ، بول بھی سکدے، جڑا نہیں بول سکدا اون دی تا مجبوری ہے تے جڑا بول سکدا ہے او زبان خاموش نہ رہے. قرض سمجھ کے نہ بلکہ فرض سمجھ کے با آواز بلند میرے آقا دی ذات تے درود و سلام دے گجرے پیش کرو. مل کے ذرا پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ. آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائیں تو جائے مگر سلام نہ بگڑے. گناہوں سے ہم نے کنارہ نہ کیا میرے اللہ، گناہوں سے ہم نے کنارہ نہ کیا مگر تو نے دل ازردہ ہمارا نہ کیا. جہنم میں جانے کی بہت کوشش کی ہم نے یا رب مگر تیری رحمت نے یہ گوارا نہ کیا. ساکو آس رہن میٹھے مدنی دے جڑے جاگ دے بیٹھے ہو جنہاں کو حضور دا آسرا ہے انہاں دا عقیدہ ہے اونچی آکھو جا سبحان اللہ. ان جملے کو ضائع نہ کر چھوڑیں، بڑا قیمتی جملہ ہے انشاءاللہ لکھیں جو تولن والا جملہ ہے. توجہ کرے سے ایمان تازہ تھی سارا عقیدہ کیا ہے. ساکو آسر گل میٹھے مدنی دے ساڑے حال تے کرام ہزار تھی سن صدیق عمر عثمان علی او ساڑے حامی چارے یار تھی سن. ہوتی کہر دی
گرمی وچ محشر دے تے اڈو جلوہ گر سرکار تھی سن جیندیاں ناتا تابش پڑھ دے ہیں اندے لب ہل سن بیڑے پار تھی سن او جیندیاں ناتا تابش پڑھ دے ہیں اندے لب ہل سن بیڑے پار تھی سن اٹھی سویرے اے راہیا توجہ کرو حضور پاک فرمائے دنیا دے اندر ایویں رہو جویں راہ چلدا مسافر پتہ نہیں کیڑے موڑ تے منزل مک ونے واسطے عاشق نے ایک بہت سونا تے پیارا کلام لکھے اللہ پاک دی بارگاہ دعا ہے اللہ پاک عمل دی تے سمجھن دی توفیق عطا فرماوے تو توجہ نال سنو انشاءاللہ ایمان تازہ تھی سی ایک دفعہ ول آکھو جا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت اٹھی سویرے اے راہیا تائیں ونجنے پندھ پرے رے کیوں جھوک بگانی فانی تے او تائیں آ کے لینی دے رے اے باغ بغیچے محل تے مرا اے کم ناسن تیرے پر جوشا آخر مروے سے ون خاک تے لے سے دیرے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ پڑھو سارے صلو علیہ وآلہ حمد و صلاۃ دے بعد میرے نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت و علماء اہل سنت اللہ رب العزت دی بارگاہ دعا ہے مالک کائنات ساری اج دی حاضری اپنی بارگاہ چ قبول فرماوے اللہ رب العزت دی بارگاہ دعا ہے جتنے حضرات دور کو نزدیک کو چل کے ان مولا تمام کو قدم قدم تے کروڑا نیکیاں عطا فرماوے جنہیں سونا پروگرام بنائے اے محفل میلاد منائیے بھائی محمد اشرف صاحب اور انہاں دے ساتھی غلام عباس اور جنہاں مل کے سونا پروگرام سجائے مالک کائنات انہاں دی اس محنت محبت کو قبول فرما کے اجر عظیم عطا فرماوے حضرات محترم ٹائم بالکل مختصر ہے بالکل مختصر تے میں ہن لمبی چوڑی تمہید نہیں تے لمبی چوڑی تقریر نہیں مختصر حاضری تے میں ہن تہاڈے سامنے ایویں جے سمجھو تقریر ایویں پیا کرے نا توجہ کرے سو میرے پاسے کہ جویں نان سٹاپ اے سی چل دے توجہ ہے بات ہے میں ای انداز میں ہن بغیر بریک دے میں ایویں چلنے تے تساں حضرات تیار تھی ونجو میرے نال کوشش کرائے گل سمجھن دی تے کچھ الائے بیٹھے اے نہ ہوے کہ میں ملتان تے تساں کمبیر والے نہ بیٹھے رہے اگر تہاڈا موڈ ہوے تے میں دو چار جملے سناواں چاہ اگر تھکے نہ بیٹھے ہو تاں اونچی آواز دے نال آکھو جا ذرا سبحان اللہ عالمانہ گل ہی تساں سنین میں دو چار گالیاں عاشقانہ رنگے تو کو سناواں چاہ تاکہ میری بھی حاضری حضور دے ثنا خانہ وچ لکھی جانے تمہارے سامنے اللہ رب العزت لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ پڑھے برکت واسطے اللہ دا قرآن فرمیندے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد اللہ دے رسول ہیں محمد اللہ دا قرآن اے نہیں فرمیندہ پہ کہ محمد اللہ دے رسول ہن نہیں محمد اللہ دے رسول ہیں ہون بھی اور قیامت تک بولو تو سے جنہ دا یہ عقیدہ ہے اور والذین معہ اشداء علی الکفار اور انہاں دے جڑے ساتھی انہاں دے صحابہ او کون جڑے آپس تا محبت والے مگر کفار تے سخت ہیں صرف یہ دو گالیں پہلی بات اللہ رب العزت نے اپنے حبیب کو کیا عظمت کیا مقام عطا فرمائے یہ گل دوجی اگر وقت بچا تو انشاءاللہ کچھ صحابہ کرام دے بارے شان حاضری پیش کرے سا ہن تساں حضرات محبت دے نال ذوق شوق نال سن سو انشاءاللہ اللہ دا قرآن پڑھ سو نبی دی شان نظر آوے سے حضرات محترم میرے آقا علیہ الصلوۃ والسلام کو رب کائنات نے کیا مقام کیا عزت کیا شان عطا فرمائے
مالک کائنات نے گل مکا چھوڑی ہے. اللہ فرمائے ورفعنا لک ذکرک، محبوب اساں تیرا شان بلند کر چھوڑے. اے مولوی ذکر کرے یا نہ کرے، اے پیر ذکر کرے یا نہ کرے، اے پروفیسر ڈاکٹر ذکر کرے یا نہ کرے، ایم این اے ایم پی اے سردار تے ملک ذکر کرے یا نہ کرے، اے میرا سونا محبوبہ میں بھی تیرا ذکر کرے نا اور میرے فرشتے بھی تیرا ذکر کرے نا. اللہ پاک نے گل مکا چھوڑیے. ہن اساں اگر حضور دی شان حضور دا نعت پڑھسوں تے ساڈا اپنا فائدہ ہے. آؤ ہن میں مختصر اللہ رب العزت نے اپنے محبوب کو کیا مقام عطا فرمائے گل ہکائے. میرے آقا علیہ الصلوۃ والسلام جنا دنیا تے جلوہ گر تھن. اما آمینہ پاک فرمیندی توجہ میرے محبوب آ کے سجدہ کیتے. کیا کیتے؟ سجدہ اون ویلے جائز ہوندے جداں جسم بھی پاک ہوئے، لباس بھی پاک ہوئے، جگہ بھی پاک ہوئے. پہلے نبیاں دے امتاں دے حال پڑھ کے دیکھو. نبی آ کے نشان لا دے ویا، یعنی اینچ آکھو او مسجد اللہ دا نبی دسا ویا اے مسجد ہے، اتھاں کے نماز ادا تھیندی ہے بھئی جگہ تے نہیں تھیندی. اور پہلے نبیاں دے جڑے ہن نا امتی بعض اوقات بکریاں چراون والے او لکڑ دی مسجد بنا کے سر تے رکھی ودرانے آن. توجہ ہے بات تے جدا ہی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دنیا تے جلوہ گر تھن، کار خیر تھے. اللہ رب العزت مالک کائنات دی بارگاہ وچ میرے نبی عرض کیتی مولا کیا میری امت بھی مسجدہ چاہ کے چلسی؟ اللہ فرمائے محبوبہ تو جو دنیا تے ہے میں ساری زمین پاک بنا چھوڑیے. ہن سجدہ ویلے جائز ہوندے جداں جسم بھی پاک ہوئے، لباس بھی پاک ہوئے، جگہ بھی پاک ہوئے. او جناب والا پہلے نبیاں دی امتاں مسجد تو علاوہ نماز نہ پڑھ سکدے ہن. نبی نشان لا دے ویا آ کے نماز ادا کرنا. میرا نبی آئے دنیا تے اللہ نے وایو زکی ہمدا تاج پوا کے بھیجے. نبی دنیا تے آئے جسم بھی پاک آ، لباس بھی پاک آ. نبی سجدہ کی تے رب ساری کائنات پاک بنا چھوڑیے. اور حضور دا غلام توجہ مسئلے دی بات ہے. حضور دا غلام عاشق دیوانہ پروانہ امتی ویندا پہ رستہ جنگل دا ہے، پہاڑاں دا ہے، مسجد قریب کوئی نہیں، پانی قریب کوئی نہیں. کیا کروں نماز دا ٹائم ہو گیا ہے. علماء فرمینے پریشان نہ تھی اے زمین تے ہاتھ مار چا تیمم کر تیرا وضو مکمل تھی ویسی. اچھا وضو تو ہو گیا ہن نماز مسجد تو قریب کائے نہیں. علماء فرمینن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سجدے دے صدقے اللہ نے کرم جو فرمائے اوے قبلے والے پاسے منہ کر کے نماز شروع کرنا تیرا کم ہے، قبول فرماونا رب العالمین دا کم ہے. بات سمجھ آندی پئی ہے کہ جاندی پئی ہے؟ ہن میرے آقا آ کے سجدہ کیتے میں یہ گال پیش کرنا. اور سجدے دے وچ میرے آقا کیا عرض کیتی؟ یہ عرض کیتی مولا میں کو سونا چاندی عطا فرما، میں کو مال و دولت عطا فرما. نہ میرے آقا فرمینے اگر میں اشارہ کر رہا احد پہاڑ سونا بن ونیا. منے دیو یہ چیز کو یا نہیں منے دے؟ بل اچھی آواز نہ ذرا بولو نا. تو حضرات واقعی تھک کے بیٹھے ہو، میرے کو پتہ ہے بہرحال تو الاؤ بیٹھے انشاءاللہ تھکاوٹ دور تھی ویسی. میں انشاءاللہ کوشش کرے سا تارے ذوق دے مطابق پڑھن دی. اگر اللہ پاک نے کرم چا فرمایا تیری ساری تھکاوٹ دور تھی ویسی. اور میں تیرے کو زیادہ تھکایا. میں رات پروگرام بلوچستان آئی اور سیدھا ڈائریکٹ میں تاری خدمت دے اندر آندا پیا. میں رستے کہیں جا رکا نہیں، سیدھا ڈیرہ غازی خان اتو سیدھا ملتان ایتھ. میری سفر دیکھو اپنا سفر ہی دیکھو. اچھی آنکھو نظرہ سبحان اللہ. ہن میرے آقا سجدے وچ سر رکھ کے علماء کو سن دیو میں جڑی گال سمجھاونا چاہنا. میرے آقا آ کے سجدہ کیتے، سجدے وچ عرض کیتی مولا میری امت کو معاف فرما، میری امت کو معاف فرما. اچھا یہ گل ہن توجہ ہٹ نہیں تنقید نہیں، اللہ دا قرآن ہے. یہ گل جدا اساں حضور دے غلاماں کو سٹیج تے بیٹھ کے دسایا نا تے کچھ لوگاں شور مچایا. بریلوی پراپوگنڈا بنائی ودن بھلا اے جمدے ہوئے بچے بول سکدن، اے دودھ پیندے بچے بول سکدن. میں آکھے آپے نہیں بول دے جے کو او رب طاقت رہے او بول سکدن. آکھے او کیویں؟ میں کہ او اللہ دے قرآن کو پوچھ دیا ہے فیصلہ تساں آپ چا کرا ہے. ہن کیا خیال ہے اللہ دا قرآن پڑھوں چا؟ جنہاں کو قرآن نال پیار ہے ذرا ہاتھ چا کے آکھو ہاں. آؤ اللہ دے قرآن کو پوچھ دے ہیں جو دودھ پیندے بچے بول دیں یا نہیں بول دے. ہن ایویں تے سمجھو میں تو حق بڑیندا پیاں جج، فیصلہ آپ کرا ہے، اندازہ آپ لوا ہے، ول آپ سچا ہے جو اللہ نے اپنے یار کو کیا مقام عطا فرمائے. ہن ذرا محبت نال ول بھی آکھو جا سبحان اللہ. ہن سبحان اللہ ڈھلی نہ تھی وے سجے کھبے دیکھو جڑا اجا شرم کیتی بیٹھے سبحان اللہ نہیں پیا دا کاوڑ کیتی بیٹھے اون دے کان وچ اونچی آکھو جا سبحان اللہ.
اللہ اللہ نبی کریم دے دیوانیو توجہ فرماؤ لوگ آدن دودھ پیندے بچے نہیں بول سکتے جمدے ہوئے بچے نہیں بول سکتے آؤ ہن اللہ دے قرآن کو پوچھ دیں توجہ ہے خالق کائنات مالک کائنات دے قرآن کو پوچھ دیں جمدے ہوئے بچے بول سکتے ہیں پنگوڑے وچ بچے بول سکتے ہیں یا نہیں بول سکتے اللہ اللہ مسلمانوں سیدنا عیسیٰ علیہ السلام اللہ دا پاک پیغمبر جے کو رب العالمین نے بغیر ابے دے پیدا فرما چھوڑے اگر مالک کائنات پتھر چو ڈاچی کو پیدا فرما سکتے تا عیسیٰ کو بغیر ابے دے بھی پیدا او شین قدیر ذات ہے جڑے منے دیو والا خدا سبحان اللہ آؤ مسلمانوں ہن توجہ کرو سیدنا عیسیٰ علیہ السلام اللہ دا پاک پیغمبر جڑا اماں دی گود وچ آیا ہے او بی بی مریم پاک دی گود وچ آیا بی بی پاک پنگوڑے دے وچ آرام فرما چھوڑیا سما چھوڑیا اللہ دا نبی پنگوڑے اندر ہے مسلمان ہن ذرا توجہ کرائے ایویں جناب والا عمر گزری ترے دیوارا عمر عیسیٰ علیہ السلام دی اللہ دا نبی عیسیٰ علیہ السلام اماں دی گود دے اندر علاقے دی محلے دی شہر دی ایک عورت ایویں قریب یہ توجہ جملے تے ہوئے مسلمانوں مسئلہ سمجھ آوے سی اپنے نبی دا مقام سمجھ آوے سی عورت میں قریب آکے آکھن لگی پوچھن کیتے سی سوال کیتے سی مریم اے تیرا سامیا تو اوہا مریمی جڑی بیت المقدس کعبے دی مجاور ہے بی بی پاک فرمایا ہاں ہاں میں اوہا مریم اے مریم اے تیرا سامیا تیری شادی ہو گئی ہے بی بی پاک فرمایا کہنا میری شادی نہیں ہوئی آکھن لگی مریم اے تیرا سامیا اے بچہ کہندائی کہیں کلو منگئی گود پالن واسطے بی بی پاک فرمائے دیا کہنا بچہ منگیا کوئی نہیں بچہ بھی میرا ہے دیون والا او رب العالمین ہے اوے مسلمانوں ہن اگلے جملے تے توجہ کرا جڑا عورت نے یہ گل سنی ایویں دوڑ لئیے اپنے شہر دے اندر آ کے اعلان کریں دیے لوگو آؤ دیکھو کیوں جا زمانہ آ گیا ہے مریم دی شادی نہیں تھی ہوندا پتر پیدا ہو گیا لال پیدا ہو گیا اوے مسلمانوں سارے علاقے دے لوگ چھوٹے بڑے نوجوان بزرگ مرد عورتاں کوئی ڈنڈا چیاں دے کوئی کلہاڑی چیاں دے کوئی اٹ چیاں دے آ کے بی بی پاک میں گھیرا پاتے نے مسلمانوں توجہ کرائے بی بی پاک کو مارن دا ارادہ کیتے نے ہن پہلے تانا زنی شروع کیتے نے رب دا قرآن ترجمہ نہیں پیا فرمے دے توجہ ہوئے جملے تے سارے لوگاں نے بیک زبان ایو تھی کہ آکھیا اے مریم یہ اخت ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا او مسلمانوں سارے لوگ آکھیا مریم اے تیرا سامیا او تیرا ابا ایویں نہ تیرا خاندان ایویں نہ تیری برادری ایویں نہ رشتہ دار ایویں نہ مریم تیری شادی نہیں تھی تیرا پتر جم پیا ہے اوے مسلمانوں ہن توجہ کرائے بی بی پاک دی اکھاں وچوں آنسو آ گئے ایویں نگاہ کیتی آسمان دو مالک کائنات فرمائے میری بندی کیا گال ہے پریشان کیوں ہے اللہ سیاں دیون والا تو ہے بھیجن والا تو ہے اللہ سیاں اگر ایویں نہ دیویں آجے میں کو محنتا نہ دیویں نہ تانے نہ دیویں نہ رب العالمین فرمائے میری بندی پریشان نہ تھی اللہ سیاں پریشان کیوں نہ تھی وہاں اللہ دا قرآن گواہ ہے مالک فرمائے انگل چا اشارہ کر انہا لوگاں کو رسا میرے کولو نہ پوچھو میرے آون والے لال عیسیٰ علیہ السلام کولو پوچھو او مسلمانوں بی بی پاک انگل چاہتی ہے رب دا قرآن علا پہ ذرا تسا بھی علا اٹھا سبحان اللہ فأشارت بی بی پاک انگل چاہتا فرمایا او لوگوں میں کو نہ ستاو میں کو نہ دکھاو میں کو پریشان نہ کرو میرے کولو کیا پوچھ دے ہو میرے آون والے لال عیسیٰ کولو پوچھ گھنو لوگ حیران تھی گئے آکھن لگے مریم ساکو بے وقوف پئی بنے نہیں ہے ساکو پاگل سمجھ دیئے دودھ پیندے بھلا بچے بھی بول سکدن جی میں آج لوگ آدن توجہ ہوئے جملے تے اللہ دا قرآن اس گل کو بھی بیان پیا فرمے دے ان سارے لوگاں نے آکھا مریم قالوا كيف
كيف نكلم من كان في المهد صبيا في المهد صبيا اے مریم دودھ پیندے بچے نہیں بول سکتے اے بچے کیویں بولے سن عمر 3 بھارا توجہ ہن اندازہ آپ لوائے اوے مسلمانوں جڑا لوگاں نے محنت تے تانا زنی شروع کیتی ہے اللہ دا پاک پیغمبر پنگوڑے وچ آرام فرمائے عمر 3 بھارا ہن اندازہ آپ لوائے عیسیٰ علیہ السلام کو برداشت نہیں تھیا جو لوگ میری اماں کو پریشان کرن او میری اماں کو تانے دے نبی پنگوڑے وچ اعلان پیا فرمیندے اللہ دا نبی توجہ اللہ دا نبی 3 بھاراں دی عمر وچ اماں دی بے عزتی برداشت نہیں کر سکدا اج 18 سال دا کڑیل جوان پیو ماں کو اکھیں پیو ماں کو دھکے کھڑا دیندے توجہ ہے یہ چند بھاراں پہلے میں اخبار وچ پڑھے کہ ظالم ماں کو خنجر مارے شہید کر دیتے لیکن آتے کو ایک نئی گل سنائی ونجا شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات میرے آقا دا فرمان سن حضور علیہ السلام فرمائے صحابہ کرام دا توجہ میرے نوجوان بھرا اللہ واسطے میرے آقا علیہ السلام فرمائے میرے غلاموں سنو اگر کوئی نوجوان کوئی بندہ محبت دے نال پیار دے نال دین وچ ایک دفعہ پیو ماں دا چہرہ دیکھے جا مالک حج دا ثواب عطا فرما دے سی جنہاں کو سمجھ آئے اوہ بولو باقی نہ بولو ایک دفعہ صحابہ کرام عرض کیتی محبوبہ اگر کوئی بندہ دین وچ 100 دفعہ پیو ماں دا چہرہ دیکھے ول کیا تھی سی دریائے رحمت موج وچ ہا میرے آقا فرمائے میرے غلاموں سنو اگر کوئی بندہ پیار دے نال محبت دے نال 100 دفعہ پیو ماں دا چہرہ تکے سی مالک 100 حج دا ثواب عطا فرما دے نبی دا فرمان تا ایہ اج دا ظالم نوجوان نکا جی آئے پیو ماں پلیں دے جنا جوان تھین دے پیو ماں کو اکھی دکھیں دے پیو ماں دے دل دے کیا گزر دیا سی ناراض تا نہیں میں تھی گئے دعا فرماؤ اللہ پاک پیو ماں دی عزت کرن دی توفیق عطا فرماوے اللہ اللہ نبی کریم دے دیوانی اور توجہ فرماؤ سیدنا عیسیٰ علیہ السلام اللہ دا پاک پیغمبر پنگوڑے وچ آرام فرماؤ توجہ کرائے اندازہ لوائے سارے نبی دا والمقام کیا ہے میرے آقا دے غلاموں سیدنا عیسیٰ علیہ السلام پنگوڑے وچ آرام فرمائے 3 بھاراں دی عمر نبی کو برداشت نہیں تھیا جو لوگ میری اماں دی بے عزتی کرن میری اماں کو ستاون پریشان کرن 3 بھاراں دی عمر وچ نبی پنگوڑے وچ اعلان فرمایا او میری اماں کو ستاون والےو میری اماں کو دکھاون والے ہو میری اماں کو پریشان نہ کرو آؤ میں دساواں جو میں کون ہاں آؤ مسلمانوں لوگ حیران تھی گئے رب دا قرآن اعلان پیا فرمے دے سیدنا عیسیٰ علیہ السلام نے اعلان کیتا 3 بھاراں دی عمر فرمایا لوگو آؤ میں دساواں جو میں کون ہاں فرمایا انی عبداللہ اگر اللہ دا قرآن چنگا لگے کنجوسی نہ کرو چاکو سبحان اللہ اے میں ہدا آخر پا خون میرا جو خرچ ہوندا پی ہے شارک تو ہاری خرچ ہوئے نہیں فرق پوندا آکھو جا سبحان اللہ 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 مسلمانوں سیدنا عیسیٰ علیہ السلام نے فرمایا لوگو او میری اماں کو ستاون والے او دساواں جو میں کونا میں کو بھیجن والا رب ہے میں اللہ دا بندہ میں کو بھیجن والا مالک کائنات ہے اور اللہ دے نبی 3 بھاراں دی عمر وچ فرمایا لوگو آؤ تا کو دساواں مالک کائنات میں کو ایویں نہیں بھیجیا کیویں بھیجیا سن اللہ دا قرآن پڑھو قرآن مالک کائنات دا قرآن گواہ نبی پیا فرمے دے 3 بھاراں دی عمر پنگوڑے وچ آرام فرمایا ہن توجہ فرماویں عظمت دیکھے فرمایا آتانی الکتاب وجعلنی نبیا اللہ دا نبی فرمے دے لوگو اور ساوا میں کو رب العالمین نے کتاب بھی دیتی ہے تے اپنا نبی بھی بنا چھوڑیا ہے اوے مسلمانوں ہن اندازہ لاؤ سیدنا عیسیٰ علیہ السلام 3 بھاراں دی عمر وچ میرا نبی 3 بھاراں دی عمر وچ پاک پیغمبر عیسیٰ علیہ السلام اما دی پاک دامنی دی گواہی دے پنگوڑے وچ اعلان پیا فرماوے اور او کو اے بھی پتہ لگ ونے رب میں کو کتاب بھی دیتی ہے تے میں کو نبوت بھی دیتی ہے عیسیٰ کو 3 بھاراں دی عمر وچ پتہ لگ ونے تے جڑا عیسیٰ دا وی سردار ہوئے اوے جڑا عیسیٰ دا بھی نبی ہوئے اوے مسلمانوں ہن توجہ فرما عیسیٰ علیہ السلام کون ہے علماء فرمینے قیامت کو پہلے 40 سال عیسیٰ علیہ السلام دنیا تے آونے اوے مسلمانوں دنیا تے راونے نبی بن کے نہیں آونا سارے نبی دا امتی بن کے آسیا اوے مسلمانوں ہن اندازہ آپ لوائے عظمت آپ سمجھائے اوے 3 بھاراں دی عمر وچ عیسیٰ کو پتہ لگ ونجے تے میرا نبی 3 سیکنڈاں تو پہلے اپنی امت کو یاد فرماوے لوگ آدھے نبی
کو 40 سال پتہ کوئی نہ میں نبی ہاں یا کہنا، لیکن میرے نبی فرمائے کون تو نبی جاؤں آدم بین الماء والتین، میرے آقا فرمایا آدم علیہ السلام جا مٹی دے پانی دے درمیان میں ہوں ویلے بھی اللہ دا نبی ہم اچھا بجا سبحان اللہ۔ عاشق دی روح تڑپی کے آدے آدم صفیق اللہ گل گار وچ مدنی دا نور ہاں عرش ستارے وچ، جے کو سمجھ آندا پہ اوہ بولو او آدم صفیق اللہ گل گار وچ او مدنی دا نور ہاں عرش ستارے وچ، او مدنی دا نور ہاں عرش ستارے وچ، ہاں اول بعد چ آیا خوشیاں آن دیاں خوشیاں آن دیاں۔ آؤ مسلمانوں ہن میرے نبی دی عظمت آپ سنان، اوے حضرت عیسیٰ علیہ السلام اگر 3 دیوانہ دی عمر چ بول سکدا ہے تا میرا نبی 3 سکنٹاں کلو پہلے اپنی امت کو بھی یاد فرما سکدا ہے۔ آؤ مسلمانوں ہن عظمت پوچھڑی اما حلیمہ کول پوچھ، اما حلیمہ پاک فرمیندی ہے لوگو جنا طائف دی وچوں میں تر پیاں بیاں دایاں بھی میرے نال ہن توجہ عشق والیاں باتیں مسلمانوں اللہ پاک حضور دا عشق عطا فرماوے۔ اما فرمیندی ہے میری ڈاچی کمزور ہے سواری کمزور لاغر تے لاچار ہے، اما دی میری سواری ڈھے پوے آدھا قدم چلے اول بہ ونیا آدھا قدم چلے اول بہ ونیا، اما فرمیندی ہے دایاں اگاں ٹر گئیاں میں آواز دیتی ہو دایاں رک جاؤ میں کو بھی نال گھن کے چلو، او مسکرا پیاں تانا دی تو نے شریک ہمیشہ مہنے دینے حلیمہ تو غریب ہیں اسا امیر ہیں تیرا سارا جول نہیں بندا۔ اما پاک فرمیندی اکھ وچوں آنسو آ گئے، اے مالک کائنات غریبی حلیمی دیون والا تو ہے، اللہ سیاں عزت دیون والا تو ہے، اللہ سیاں عجز میں کو مہنے پہ دینے تانے پہ مرنے۔ اما فرمیندی جڑیں یا گال کی چم غیب کل آواز ہے حلیمہ گھبرانا تے کو پتہ کائیں نہیں تیری گود وچ آون والا نبیاں دا سردار ہے۔ اما پاک فرمیندی ہے مختصر عرض کر رہا میں بھی مکے دے اندر پہنچ گئی ہاں ڈھاندے پوندے گردے جناب والا۔ اما فرمیندی ہے مکے دے وچ جناب والا دایاں بال چا کے واپس پیان توجہ میرے نوجوان بھراؤ، اما پاک فرمیندی ہے 2 دیوانہ پہلے علاقے دے دایاں بال چا کے واپس آیا میں جڑا گئیاں ون کے کعبے دا طواف کیتا ون کے کعبے دی دیوار دے نال بہ گئیاں۔ اما فرمیندی ہے اکھ وچوں آنسو اے رب العالمین مالک کائنات کرم چا فرما اج میری جھولی آباد فرما چا جڑا میں واپس ویسا خالی جھولی لوگ مہنے دے سن تانے مرے سن کیا جواب دے سا۔ اما دی ایویں نگاہ جو پئی ایک سونی شکل والا بابا قریب آ گیا ہے، اما دی میں کوئی میں نال گھن کے ٹر پیا شارٹ کٹ ویندا دسینا۔ اما پاک فرمیندی ایویں گئیاں جناب والا حضور پاک آرام فرمائیں، اما دی مزمل دی کملی پاون والا نبی کپڑا پا کے آرام فرمائے میں جو یار دے چہرے تو میں کپڑا ہٹا می نور دیاں لاٹاں پیاں نکل دا۔ اما دی مختصر سناواں جنا یار کو چا کے واپس آون لگیاں، اما دی گود وچ چائیاں دیاں ہن دل وچ ارادہ تھی گے کیڑا ارادہ توجہ ہے۔ اما پاک فرمیندی ہے میرا ارادہ تھی گیا جو محبوب کو اس لال کو حجر اسود دا بوسا تا دیوا گھنا کیوں وجاءت به الى الحجر الاسود۔ اما فرمیندی ہے میں چل پیاں حجر اسود دے قریب آیاں او لوگاں دا رش لگیا ہوئے ہجوم لگیا ہوا ہے۔ اما پاک فرمیندی توجہ ہے ہن توجہ کر بڑے ذوق والے جملے۔ اما پاک فرمیندی لوگاں دا رش میں حیران تھی گیاں یارو کیا کراں کیویں قریب ونجاں۔ اما فرمیندی محبوب کو ایویں چئی کھڑیاں گود وچ، اما دی قسم خالق کائنات دی فخرج من مکانہ یہ حجر اسود اپنی جگہ کو باہر نکلے اپنی مقام کو باہر نکلے کیوں نکلے یہ قبلہ نبی دا بوسا گھنا دی خاطر پیا نکل دے۔ اما فرمیندی میں ڈٹھے می لوگو او جویں پرندہ اڑ دے ایویں حجر اسود اڑدا اے نبی دے لباں کو بوسے پیا دیندا۔ آؤ مسلمانوں میں قربان جاواں اللہ نے یار دی شان بلند کیتی عاشق دی روح تڑپی دو جملے آدل اے رب نے شان ودھایا کملی والے دا۔ جڑے تھکے بیٹھے او نہ بولو جڑے خوش بیٹھے اچھا کو سبحان اللہ۔
ہے رب نے شان ودھایا کملی والے دا ہے رب نے جشن منایا کملی والے دا ہو کیتا کعبے پاک سلام اما غلیمہ فرمائیں دیا جڑا محبوب کو چاہ کے واپس ونن لگیا اما دیا لوگو میں جڑا کعبے دے قریب گزریاں رٹھے میو کعبہ جھک جھک کے سلام کھڑا کریں دا ہو کیتا کعبے پاک سلام او مٹھڑا لگدا سیدہ نام جے کو حضور دا نام میٹھا لگ دے اچھا کو سبحان اللہ او مٹھڑا لگدا سیدہ نام دل تے نا لکھوایا کملی والے دا دل تے نا لکھوایا کملی والے دا رب نے جشن منایا کملی والے دا او چاچی توڑے ہائی کمزورے بڑا پیارا جملہ توجہ فرما اما حلیمہ فرمائیں دیا جڑا محبوب کو چاہ کے اپنی سواری تے بیٹھیاں او میری ڈاچی جڑی ڈھا قدم چل دیئی ول بہ ویندی ڈھا قدم چل دیئی ول بہ ویندی اما دی لوگوں قسم رب ذوالجلال دی او جڑا محبوب دے قدم لگن وہ ڈاچی شہزور بن گئی ہے اما دی ڈاڈی وار ڈوڈی وارا پہلے ونن والے دایاں میں کو رستے دے اندر مل گئیاں میری ڈاچی میری سواری جڑا انہاں کو کراس کیتا حیران تھی گیاں آواز تھی اے حلیمہ رک جا اما فرمائیں دیے میں رک گئیاں میرے قریب ہیں حلیمہ دساویاں سواری تبدیل کی دیانی ہے اما دیے نانا سواری تبدیل نہیں کی دیانی بلکہ سوار تبدیل کی دیانی حلیمہ دساویں تا کیڑا سوار ہے اما پاک کیا دیے او چاچی توڑے ہائی کمزورے جنہ کو چنگا نہیں لگدا اور نہ بولیں جنہ کو چنگا لگدا پہ وہ آکھیں دا سبحان اللہ ہو ڈاچی توڑے ہائی کمزورے او سیدے آیا تھئی شہزورے او سیدے آیا تھئی شہزورے کدا اوے باغ تے ہاتھ جا آیا کملی والے دا ہے باغ تے ہاتھ جا آیا کملی والے دا ہے رب نے شان ودھایا کملی والے دا اللہ رب العزت مالک کائنات فرمائے محمد الرسول اللہ محمد اللہ دے رسول ہیں اور اے او رسول ہیں کہ نبی دعاواں منگ دے گن مولا کریمہ سا کو ہی محبوب دا امتی بناویا توجہ بات ہے اللہ پاک نے اپنے محبوب کو کیا مقام عطا فرمائے ساڑھا تا عقیدہ ایو ہے ہن توجہ ہوئے آخری جملے میری تقریر دے ساری کائنات دے اے جناب والا دریا تے سمندر نہراں کٹھیاں کرو توجہ میرے پاس ہوئے سمندر دریا تے نہراں کٹھے کرو انہاں دے بناو سیاں ساری کائنات دے درخت جمع کرو انہاں دے بناو کلمہ پوری روئے زمین اے 7 آسمان مل کے انہاں دے بناو تختیاں توجہ کرا ہے ساری کائنات دے جن انس اے مل کے جناب والا میرے آقا علیہ السلام دا شان لکھن شروع کر رہے ہیں اے ہر شے موک سکدی ہے پر نبی دا شان ختم نہیں ہو سکدا اور دوسری بات اللہ رب العزت مالک کائنات نے جی میں عظمت اپنے یار کو عطا فرمائیے ایویں عظمت یار دے یاراں کو بھی عطا فرمائیے سیدنا ابو بکر صدیق آخری بات اے میرے نبی دے صدقے ملیے جڑا معراج ہجرت والی رات توجہ ہن حضرت ابو بکر صدیق میرے پاک نبی دے نال ویندے پہ نہ بات بڑی توجہ والی حضرت ابو بکر صدیق نالن کریں اگو کریں پچھو کریں سجے کھبے میرے آقا فرمائے ابو بکر کیا ویندا کرے نے سونا این واسطے ویندا پیا متا کوئی دشمن آ ونے کوئی سجے پاسو جو وار کرے توڑے تک نہ پہنچے پہلے صدیق تے وار تھی وے ہن جنا تھوڑی دور گن صدیق کو برداشت نہیں تھی توجہ ہوئے عرض کیتی آقا تو سنازنین نبوت ہو محبوبات تھک پوسو میں صدیق دے موڑیاں تے سوار تھی ونجو
توجہ بات بڑی پیاری ہے. حضرت ابوبکر صدیق میں زمین تے بہ گئے, میرے آقا علیہ الصلوۃ والسلام سوار تھے. توجہ ہوئے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دا ایک پیر مبارک این پاسو, بیا پیر مبارک این پاسو. ہن ایمان نال دسا ہے جڑا میرا پاک نبی آمنہ دا لال, امت دا غمخوار, تاجدار مدینہ, اوے ساری کائنات دا مالک و مختار نبی این شان دے نال ابوبکر صدیق دے مونڈھاں تے بیٹھا ہو سی. توجہ میرے پاسے ہوئے, میرے نبی دے ہاتھ مبارک کتھاں ہو سن؟ نہیں سمجھے بات ہی نہیں سمجھے, پچا گئے ہو گال کو. اوے میرے پاک نبی جڑا این شان دے نال بیٹھے, میرے پاک نبی دے نبوت والے ہاتھ صدیق اکبر دے سر مبارک تے ہن. اوے جن دے سر تے نبی دا ہاتھ ہوئے اوندا کیا مقام ہو سی؟ ہن ایویں جنا صدیق اکبر ٹرن نا, توجہ ایویں سجے پیر کو بوسا دیتے نے, کھبے پیر کو بوسا دیتے نے. میرے آقا فرمائے صدیق کیا ویندا کرے نے؟ عرض کیتی محبوبہ معراج ویندا کرے نا. ہائے ہائے نہیں سمجھے, محبوبہ معراج ویندا کرے نا. میرے آقا فرمایا معراج تے زمین تے. عرض کیتی محبوبہ تہاڈی معراج اللہ مکان تے, صدیق دی معراج تہاڈے قدماں تے. اے میرے آقا دا, اے میرے آقا دا شان ہے. کہیں کو مونڈھاں تے چا کے شان دے وے, کہیں دے مونڈھاں تے چڑھ کے شان عطا فرماوے. اے ابوبکر صدیق دا مقام ہے. آبے پاسے توجہ کر, جنا مکہ فتح تھے میرے پاک نبی دی ذات آئین کعبے دے اندر بت کھڑے ہن 360. میرے آقا نے بتاں کو تروڑن شروع کیتے, ہاتھ نہیں لایا. علی پاک نال ہن, وڈا بت ہوبل سامنے ہا. میرے آقا فرمائے علی جی سونا نبی فرمائے نے میرے مونڈھاں تے چڑھ بت کو تروڑا. محبوبہ تسا میرے مونڈھاں تے سوار تھی وہ. میرے آقا فرمایا میں تے کو آج اپنے مونڈھاں تے سوار کر کے قیامت تک شان نہ عطا فرما چھوڑا. وہاں جڑا حضرات توجہ بات ہے, بات بڑی پیاری ہے. حضرت علی سے محبوب دے مونڈھاں تے سوار تھن. میرے آقا فرمائے علی جی سونا دسا کیڑی جگہ تک پہنچے؟ میرے پاسے توجہ کر. حضرت علی عرض کیتی محبوبہ اگر اجازت دیو عرش دا پاوا پکڑ گھنا. ہائے ہائے نہیں سمجھے, اے علی دا مقام دیکھ. عرض کرنے محبوبہ اگر اجازت دے وہ عرش دا پاوا پکڑ گھنا. ول جنا علی پاک تلے تشریف کھنا. میرے آقا فرمائے علی حال سنا میں علی پاک کھل پن. محبوب فرمائے کھلدا کیوں ہے؟ آدھے محبوبہ میں عرش تو ٹپ جو مارے میں کو تھیا بھی کچھ کہہ نہیں. ہائے ہائے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے جناب والا شان ہے. کہیں کو مونڈھاں تے چڑھ کے شان عطا فرمائے, کہیں کو مونڈھاں تے کہیں دے مونڈھاں تے چڑھ کے شان عطا فرمائے. اچھا بھائی بات, حضرت ابوبکر صدیق ایک دفعہ نبی کو مونڈھاں تے چاہتے, علی سے کو ایک دفعہ میرے نبی مونڈھاں تے چاہتے, مونڈھاں تے چڑھائے. اور اے بھی انہاں دا شان اپنی جائے. لیکن ہن میرے پاسے توجہ کر, اندازہ لا اوے جڑے حسین کو ڈی وچ کئی مرتبہ میرا نبی مونڈھاں تے چیندا ہے. حسین دا کیا مقام ہے؟ وقت نہیں ورنہ تے کو میں سناوا انشاءاللہ وال کری موقع بن سی سنے سا. اور نبی دے صحابہ دا کیا مقام ہے؟ آخری بات تھوڑی جان چھوڑا, حضرت بلال, حضرت بلال رضی اللہ تعالی عنہ کیا مقام دیتے رب العالمین نے. اللہ پاک شکلہ نہیں رہدا, مال و دولت نہیں رہدا, اللہ دل رہ دے, نسبت دے دے. جے کو عشق لگے مصطفیٰ دے نال توڑے جو رنگ دا کالا ہاں ٹردا زمین تے ہاں عرش برین تے آواز آندی آئی. تے ایہو بلال ہے امیہ لٹائی کھڑے, ریت تتی توجہ انگارے چائی کھڑے, پتھر سینے تے رکھی کھڑے. آدھے بلال کلمہ چھوڑ ورنہ آگ تے لٹا دے سا. بلال مسکرا کے جڑا جواب دیتے وہ سناوا چاہ. اگر تھکے نہ بیٹھے ہو تاں اچھی آواز دے نال او مسلمانوں. حضرت بلال کیا فرمینے نا, او میاں سن میری گال, او بھاویں اگ تے یار لٹا لے, بھاویں اگ تے یار لٹا لے, او میرے ہتھاں وچ میں خان لا لے تے کلمہ نہیں چھٹدا, او کلمہ نہیں چھٹدا. بھاویں اگ تے یار لٹا لے, بھاویں اگ تے یار لٹا لے, میرے ہتھاں وچ میں خان لا لے تے کلمہ نہیں چھٹدا. ظلم کھڑا کریں دے امیہ مگر بلال دی نگاہ مدینے والے نبی دو. بلال دے جناب والا میں چہرے کو مڑے نے, حضرت بلال وال اڑائی دے ظالم ظلم کریں دے. بلال آدھا پہ جواب پیا دیں دے سناوا. حضرت بلال کیا فرمیں دے, او بھاویں رکھ لے پتھر تو سینے تے,
تیرا سی مڑ وی دید مدینے تے او بھاویں رکھ لے پتھر تو سینے تیرا سی مڑ وی دید مدینے تے جنا مرضی ظلم کما لے جڑا مرضی ظلم کما لے پر ایک گل ذہن چ پا لے تے کلمہ نہیں چھٹدا او کلمہ نہیں چھٹدا بھاویں اگ تے یار لٹا لے بھاویں اگ تے یار لٹا لے او میرے ہتھاں وچ میں کھول لے تے کلمہ نہیں چھٹدا تو جو ہے اگر ایمان تازہ تھیندا پہ کنجوسی نال نہ محبت نال آکھو سبحان اللہ حضرت عمر فاروق انہاں دا ہر کوئی اپنے اپنے مقام تے جے کو دیکھو اوہ شان والا ہے حضرت عمر فاروق جڑا میں لمبی چوڑی بات نہیں صرف ذوق دے مطابق میں ایک دو گل نہیں سناواں حضرت عمر فاروق جڑا آئے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دربار بھین نال گھدیاں دیے گل وچ کپڑا ہے اکھاں وچوں آنسو ہیں صحابہ کرام ڈٹھا ننگی تلوار ہاتھ وچ میرے آقا دے غلام عرض کیتی محبوبہ اج عمر آندا پہ خیر کائیں نہیں میرے آقا مسکراؤ پہ میرے آقا فرمایا میرے غلامو گھبراؤ نا عمر آیا نہیں بلکہ عمر بھیجا گیا ہے عاشق دیں کلم چاہتی ہے دو شعر سناواں چاہ اگر تارا ذوق ہووے تا میں تو پہلے آکھے ہن او لمبی چوڑی تقریر دا وقت نہیں صرف میں چند جھلکے ہیں تقریر والے انشاءاللہ کھلا ٹائم ہو سی اقبال سبحان اللہ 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 مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلام ہو پریشان نہ تھی وہ عمر آیا نہیں بلکہ عمر بھیجا گے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نہ شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا خدا کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا اچھا یہ ہوں انہوں دی فرمائش تھی کہ اگر تو اجازت دے تو ایک شعر اندر سناواں چاہ اگر تھکے نہ بیٹھے ہو تو میرے پاک امام سیدنا امام حسین جدا مدینہ چھوڑے نا مدینے تو تیاری کیتی ہے ہوں تیاری کو میں ایک دو شعر سناواں چاہتا کہ کاکے دا دل راضی تھی وہ کافی لوہارا تھی کہ میں کو فون کرے اور ناراض نہ تھی پوے نا اجنان پاک دی نگرے تو اجنان پاک دی نگرے تو کتی پیر حسین تیاری ہے لجپال دی دیکھ تیاری کو لجپال دی دیکھ تیاری کو پیروں دی خلقت ساری ہے اجنان پاک دی نگرے تو اجنان پاک دی نگرے تو اجا دی خوشیاں دے آونے ہن اجا قاسم سہرے پاونے ہن اجا قاسم سہرے پاونے ہن لجپال گھرانے ہر خواہش لجپال گھرانے ہر خواہش اس مالک ملک تواری ہے اجنان پاک دی نگرے تو دل وچ صدمہ ہمشیراں دا تمی وسدا تیراں دا تمی وسدا تیراں دا اس حالت وچ بن کر بل دے اس حالت وچ بن کر بل دے میرے پیر نماز گزاری ہے اجنان پاک دی نگرے تو اجنان پاک دی نگرے تو اجنان اتے بھائی گال
لوگ آدن کہ اہل بیت دا پردہ لہ گیا ہا، پر سادہ اے عقیدہ نہیں. کیوں کہ اگر بی بی پاک دا ایک وال ظاہر تھی وے سورج حیا کر ونے. توجہ نہیں ویکھی تھی، توجہ نہیں ویکھی تھی. اوے ایک وال ظاہر تھی وے سورج حیا کر ونے تے انہاں بیبیاں دا کیویں پردہ لہ سکدے؟ او جے ناصر برکا لہ ویندا کدا رب سائیں اے گل سہ ویندا. جے ناصر برکا لہ ویندا کدا رب سائیں اے گل سہ ویندا، کدا رب سائیں اے گل سہ ویندا. توہین کریں دن سیداں دی، توہین کریں دن سیداں دی، اکو کانا دا غبداری ہے اجنان. اگر دل خوش تھی پیا ہوئے، ایمان تازہ تھی پیا ہوئے تا ایک محبت علی سبحان اللہ دا سناؤ چاہ. اے ڈھلی ڈھلی سبحان اللہ نا میں موڑ منڈو وال تقریر شروع کر دے ساں. اللہ پاک سلامت رکھے، اللہ پاک خوش رکھے. اللہ میری حاضری اپنے بارگاہ قبول. صرف مختصر حاضری آئی، انشاءاللہ ول کرے موقع بن سی رج کے تقریر انشاءاللہ وعد ہو سی حضور دا شان جی میں اکسوں میں پڑھسوں. اللہ پاک عمل دی توفیق دے وے. تے اگر دل خوش تھیا ہوئے فقیر دیاں کیسٹاں الحمدللہ مارکیٹ سیڈیاں بھی کیسٹاں بھی 25-26 والیاں میں تو کو دسائی ونیا وال گھن گنا قیامت دا منظر جڑا اے او مضمون ہے جڑا فقیر دی پہچان بنے الحمدللہ پورے پاکستان وچ. اور اے او پیارا اصلاحی بیان ہے جتنا سخت دل پتھر دل بندہ ہوے نا ایک دفعہ اگر محبت نال سنے چا اکھاں وچوں آنسو جاری تھی وے نا. اور ہند نال دا بیا مضمون ہے موت دی پکڑ، معاشر دا میدان، پل صراط دا منظر. تے بیا ایک مضمون نواں ہے با حیا انسان. اج دا دور ہے کہ حیا ختم تھی گئے. دعا فرما اللہ حیا دی دولت عطا فرماوے. پر جنہ رب تے رسول دا حیا کیتے رب مقام کیا دیتے. اے مضمون با حیا خاص کر میرے نوجوان بھرائے کو توجہ نال سن سو. اللہ پاک عمل دی توفیق دے وے. ہن دل خوش تھیا ہوئے تے ایک وال بھی محبت علی سبحان اللہ سناؤ چاہ تاکہ وال جداں جو تہاڈی زیارت واسطے میں آواں نا تے انشاءاللہ تہاڈی محبت میرے دل وچ ایویں موجزن ہوے پئی. وال بھی آکھو جا کہ ہن تمام حضرات محبت نال درود پاک چا پڑھو. اے میرا ساتھی ہے 2 شعر یا 3 شعر تو کوئی حضور دی شان دے سنے دے تو سارے حضرات میں جلدی جلدی اٹھی کے ان دی خدمت چا کرو تاکہ اے ملتان تک غریب بندہ تو کو دوئے اے نکا جا بال ہے صرف ان دے 2 بال ہیں بس تو جلدی جلدی میں خدمت چا کرو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلام علیکہ یا حبیب اللہ. اتنا منوارا جس نے دیکھا چراغ ملے والے کا، اے مولا ایک بار